نواز شریف نون لیگ دے صدر ہون گے۔ سعد رفیق نوں سیکرٹری جنرل بنائے جان دا امکان۔ ذرائع دے مطابق سیکرٹری جنرل دی تجویز مسلم لیگ نون دی جنرل کونسل دے اجلاس وچ پیش کیتی جائے گی تے ایس حوالے توں حتمی فیصلہ وی جنرل کونسل دے اجلاس وچ کیتا جا سکدا اے۔ ذرائع دا دسنا اے کہ احسن اقبال نے پی ڈی ایم حکومت دے دوران وی پارٹی قیادت نوں سیکرٹری جنرل دا عہدہ چھوڑن دا کہیا سی۔ ذرائع دا کہنا اے کہ مسلم لیگ نون the general council دا اجلاس 11 مئی نوں لاہور وچ ہوئے گا۔ جنرل کونسل اجلاس وچ نواز شریف نوں نون لیگ دا صدر بنایا جائے گا۔ احسن اقبال نے دسیا کہ پارٹی قیادت نوں اک سال قبل کہیا سی کہ عہدہ چھوڑنا چاہندا واں۔ وزارت دی زیادہ مصروفیت دے باعث پارٹی عہدہ صحیح طرح نہیں چلایا جا سکدا۔ یاد رہوے کہ چند روز قبل صدر مسلم لیگ نون پنجاب رانا ثناء اللہ دی زیر صدارت ہون والے اجلاس وچ نواز شریف نوں پارٹی صدارت سنبھالن دی تجویز وی پیش کیتی گئی سی۔ فرح گوگی دے بچیاں دا نام پاسپورٹ کنٹرول لسٹ توں نکالن دا تفصیلی فیصلہ جاری۔ لاہور ہائی کورٹ دے جسٹس انوار الحق پنوں دی سربراہی چ دو رکنی بینچ نے فرح گوگی دے بچیاں دے نام پاسپورٹ کنٹرول لسٹ توں نکالن لئی متعلق اپیل دا تفصیلی فیصلہ جاری کیتا۔ عدالت نے فیصلے چ لکھیا کہ سرکاری وکیل بچیاں دے نام پی سی ایل چ رکھن چ عدالت نوں مطمئن کرن چ ناکام رہے۔ فرحت شہزادی تے مقدمے دے وقت دونوں بچیاں دی عمراں 16 سال توں گھٹ سی، ایسے لئی بچیاں دا نام پاسپورٹ کنٹرول لسٹ چ رکھن دا جواز نہیں۔ فیصلے چ کہیا گیا اے کہ بچیاں دی والدہ فرحت شہزادی تے دیگر تے اینٹی کرپشن دے مقدمہ درج کیتا تے فرحت شہزادی نے انویسٹی گیشن جوائن نہیں کیتی۔ لاہور ہائی کورٹ نے اپنے فیصلے چ شہباز شریف دا نام ای سی ایل توں نکالن دے فیصلے دا ذکر کیتا تے لکھیا کہ عدالت اپیل منظور کردے ہوئے سنگل بینچ دا فیصلہ کالعدم قرار دیندی اے۔ حکومت سندھ دی بیڈ گورننس دی وجہ توں ورلڈ بینک دے اکثر منصوبے تاخیر دا شکار نیں۔ ایم کیو ایم پاکستان دے رہنما فیصل سبزواری نے کہیا اے کہ اطلاعات نیں کہ وزیر اعلیٰ سندھ نے ورلڈ بینک دے 13 منصوبیاں تے تجزیاتی اجلاس کیتا اے۔ فنڈنگ موجود اے، لیکن نہیں لگدا کہ سندھ حکومت فنڈنگ دے باوجود ریڈ لائن تے یلو لائن بنا پائے گی۔ فیصل سبزواری دا کہنا سی کہ ٹرانسپورٹ، زرعی صلاحیت ودھان، ویسٹ مینجمنٹ تے کئی منصوبیاں وچ تاخیر ہو رہی اے۔ منصوبیاں وچ تاخیر دی وڈی وجہ سوچ، قابلیت تے انتظام دا فقدان اے۔ پبلک پارٹنرشپ موڈ دا درس گھٹ کرو تے کم دا ماحول بناؤ۔ ورلڈ بینک دے منصوبے تاخیر دا شکار نیں تے سندھ حکومت وفاق توں نئے منصوبے منگ رہی اے۔ رہنما ایم کیو ایم پاکستان نے کوٹا سسٹم تے تنقید کردے ہوئے کہیا اے کہ کوٹا سسٹم عائد کر تے قابلیت اہلیت نوں روک دتا گیا اے۔ دل کھولو، کوٹا سسٹم ختم کر کے نجی شعبے نوں ترقیاتی منصوبے مکمل کراؤ۔ سابق وفاقی وزیر دا کہنا سی کہ کراچی دی ضرورت 15,000 بساں نیں، مگر سندھ حکومت 1000 بساں وی نہیں دے سکی۔ شعبہ صحت وچ پاکستان دا اعزاز، ڈاکٹر شہزاد 100 عالمی رہنماواں وچ شامل۔ شعبہ صحت وچ پاکستان نے اک ہور اعزاز حاصل کر لتا۔ ایس اعزاز دے تحت پاکستانی ڈاکٹر شہزاد بیگ نوں 100 عالمی رہنماواں دی فہرست تے شامل کیتا گیا۔ ڈاکٹر شہزاد بیگ دا نام ٹائم میگزین دی 2024 دی عالمی رہنماواں دی فہرست تے شامل کیتا گیا۔ ڈاکٹر شہزاد بیگ پاکستان وچ انسداد پولیو پروگرام دے نیشنل کوآرڈینیٹر نیں۔ عالمی سطح تے نامزدگی ڈاکٹر شہزاد دی قیادت تے پولیو خاتمے لئی کوششاں دا اعتراف اے۔ ڈاکٹر شہزاد بیگ دا نام عالمی فہرست تے شامل ہونا عالمی سطح تے پاکستان لئی اہم اے۔ واضح رہے کہ ڈاکٹر شہزاد بیگ واحد پاکستانی نیں جنہاں نوں ایس فہرست تے شامل کیتا گیا اے۔